ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ کی حال چال؟ ٹھیک ٹھاک، ودھیا ہونا۔ سب نالوں پہلاں تے یوٹیوب تے ساڈے چینل نوں سبسکرائب کرو، دوسرے نمبر تے فیس بک تے ویکھن ڈئے، جتھے وی ویکھن ڈئے ہو، اگانہہ شیئر کرو، اگانہہ ٹورو ساڈی اس ویڈیو نوں۔ لو جی صاحب، اج اللہ خیر رکھی، اللہ خیر رکھی نا، اک مہینے توں اتے the time ہو گیا وے۔ بالکل۔ اسی گھروں نکلن توں لے کے تے اپنا جیہڑا ٹارگٹ پوائنٹ اے، اوتھوں تے اوتھوں لے کے واپس گھر جان تک تہاڈے اندازے دے مطابق کنے کلومیٹر اسی طے کر لینے آں سفر؟ دسو ہاں بھلا۔ اینے دن ہوئے ہالے نہیں پتہ لگنا۔ کنے؟ تقریباً 3.5 کلومیٹر۔ 3.5 کلومیٹر۔ روزانہ دی روٹین دے وچ شامل ہو چکیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بڑی ودھیا گل اے، بڑی چنگی گل اے۔ اسی اک ویڈیو بنان ڈئے آں کہ واک دے جیہڑے 30 دن دا پورا ساڈا دن ہویا نا، اوہدے تے بھا جی بالکل تہانوں اونسٹ ریویو دیاں گے۔ تے اللہ خیر رکھی، گھروں نکلن توں لے کے تے ہن ایتھے آؤن تک تے ایتھوں فیر واپس گھر جان تک جیہڑا ساڈا ٹوٹل بندا وے نا کلومیٹر، اوہ بندا وے 3 کلومیٹر تے 600 میٹر۔ 3.5 کلومیٹر لا لو تسی۔ تے 3.5 کلومیٹر بھا جی ڈیلی خوبصورت نظاریاں دے نال، خوبصورت ویو نوں انجوائے کردے ہویاں تے بھا جی آ رہے آں۔ تہاڈے وچ کوئی جوائن کرنا چاہندا اے تے آئیو، کوئی جوائننگ فیس نہیں ہے، صرف نیندر نوں مارنا پینا اے۔ قربانی دینی پینی اے۔ قربانی دینی پینی اے۔ تے یقین کرو، جو نظارے نظر آ رہے نیں ایس ٹائم، اوہ فصلاں تے سورج دے نکلدے ہوئے تے آلے دوالے دے، انج لگدا جیویں صحیح ریئل پنجاب دے وچ۔ ویسے وی اسی پنجاب دے وچ آں، لیکن جے صبح دی ہوا دی گل اے نا، نظاریاں دی گل اے، قدرت دے نیچرل نظارے جیہڑے نیں، صبح دا جیہڑا پنجاب اے نا، صبح دا جیہڑا پنجاب اے، اوہ وے لائک پیور خالص پنجاب۔ تے فیر جیہڑا ہوندا نا کوئی 11، 12 وجے توں بعد جدوں گڈیاں نکلنیاں شروع ہو جاندیاں، اودوں اوہ شروع ہو جاندا وے آلودہ پنجاب۔ اوہ سارے جی جیہڑے ستے نیں ایس ٹائم، اوہ آلودہ پنجاب دے وچ اٹھدے نیں۔ تے اسی اللہ خیر رکھی، اگر تقریباً کوئی اک مہینہ روزیاں دا لا لو تے اک مہینہ ایہہ لا لو، اللہ خیر رکھی۔ 2 مہینے آلموسٹ۔ 2 مہینے ہو گئے نیں، 2 مہینے بہترین وی اے کہ صبح صبح اٹھی دا بھا جی، سیر سپاٹے لائی دے نیں تے 3.5 کلومیٹر the track صبح صبح ہی جیہڑا نا اوہ اپنیاں لتاں دے آسرے تے کری دا۔ تھلے کمنٹ باکس دے وچ دسو کہ تسی گھٹو گھٹ کنا کو اک ٹائم دے وچ واک کیتی اے، تھلے کمنٹ چ دسو۔ دوسرے نمبر تے فیس بک، یوٹیوب جتھے ویکھن ڈئے ہو، ویڈیو نوں اگے شیئر کرو۔ چینل حسن لائیو ٹی وی نوں سبسکرائب کرو۔ فیس بک تے ویکھن ڈئے ہو تے شیئر دے نال نال جیہڑا نا اوہ فالو وی کر لیو۔ تے ملنے آں تہانوں انشاءاللہ، انشاءاللہ اک نویں ولاگ دے وچ۔ رب راکھا۔